دا اعلان اللہ فرمیندا ہے رب دا ججا نبیاں دی لجا غریباں دا کجا کعبے دا حجا امت دی لجا او محجبینا این الیقینا صادق تے امینا جند جیویں رحمت للعالمین او میری ابھردی تے لاندھی دا سردارا امت دا غمخارا اس سارے جنت دا شوق رکھ دینی انہاں نو آکھ ہر ایرے غیرے نتھو خیرے نو میں جنت نہیں دیونی جنت اونوں دے سانج دے پلے دو چیزاں ہو موٹر ویٹ جامن دا قانون ہے کرکٹ کھیڈن دا قانون ہے کبڈی کھیڈن دا قانون ہے تے جنت چ جامن دا بھی قانون ہے پیویں شراباں تے آکھے میں جنتیاں فیس بکاں وچ گندے فرینڈ رکھے تے آکھے میں جنتیاں جنت تیرے پیو دا وہڑا نہیں جنت انہاں دے نال رجسٹری ہو گئی ہے جڑے نیزے تے قرآن پڑھ رہے سبحان اللہ جی جی اللہ مدرال اللہ تواڈی حیاتی کرے اللہ فرمیندا پہ آئے میرا سوہنا نبی او کائنات دا ماہیا عرشاں دا راہیا جنت اونوں دیونی ہے جدے پلے دو چیزاں ہو سن اللہ کیڑیاں کیڑیاں آخری سپارہ نازعات سورۃ حفاظ کرام موجود ہیں اللہ فرمیندا ہے وَأَمَّا مَنْ خَافَ مقام ربہ ونہى النفس عن الہوى او لوگو سنو قرآن جعفر قریشی دے چسکے نہ لگو قرآن دے مزے لگو او جعفر قریشی دی سر نہ ویکھو قرآن دا درد ویکھو اللہ گواہ ہے جنت ہر کسی نو میرے پتروں نہیں ملنی جنت انہوں ملنی ہے جدے پلے دو چیزاں ہوئن اللہ کیڑیاں کیڑیاں اللہ فرمیدہ وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جدے دل وچ میں اللہ دا خوف ہے او جنتی ہے تقریر ریکارڈنگ کر لو حیدری ساؤنڈ والے میرے پتروں میں بڑی محنت کر کے آنا اللہ فرمائے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتی او ہے جدے دل وچ رب دا خوف ہے اج پاؤ گرے بان چھاتی جعفر قریشی دی داڑھی وچ تنکا تانوں نظر آویندا ہے تے جڑے اپنے دل وچ شبیر رکھی بیٹھے ہو کدی انہاں ول وی ویکھ لو ہاں تو پتہ لگے ہاں اللہ فرمیندا ہے جنتی او ہے جدے دل وچ میں رب دا خوف ہے میرا خوف دل وچ ہے اج پاؤ گرے بان چھاتی کتنا ہی وے جنہ فجر تو لا کے عشاء تک نمازاں پڑھیاں ہیں جواب آئے گا نیل بٹا نیل کیوں شار مسکال دے وے تا پنڈی بھٹیاں دا انٹرچینج کھڑا ہے شار مسکال دے وے تا جلال پور بھٹیاں کھڑا ہے شار مسکال دے ایس ایم ایس تا کرے تا سکھے کی کھڑی ہے اور ٹپ کے مر شار مسکال دے وے تا موٹر میں آلے پاسے بھجدہ ہیں مؤذن اذان دے وے تا تیرے قدم مسجد آلے پاسے کیوں نہیں جان دے او جڑے تیرے قدم مسیح آلے پاسے نہیں آن دے میں نو سمجھا او جنت آلے پاسے کیویں جان گے دسا ایک بی بی دی ایک مئی صاحبہ دی امیاں برسی دے آئے بیٹھے ہو حسدہ وسدہ پترانو چھوڑ کے ٹر گئیے رہنا اساں بھی نہیں آئے اللہ دا نائی وے میرے بچوں یہ تقریر سیف کرو اپنے دماغوں میں اللہ فرمیدہ جنتیوں ہے جدے دل وچ ساڈا خوف ہے سانو رب دا خوف ہی نہیں خوف ہووے ہاں تا ڈاکٹر کے پسولاں وچ اڈا نہ ملاوے ہاں خوف ہووے ہاں تا پٹواری فرد ملکیت واسطے 20,000 ڈیمانڈ نہ کرے ہاں خوف ہووے ہاں تا مولوی سے منبر دے نبی
دی امت نو لڑاوے دا خوف ہووے ہاں تے مینوں دسو تے صحیح اس ملک دا کیا کری جے جتھے بچے اغوا ہو سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں